پت لکیا ٹھیک وچ ویکھیا اے۔ او دفتر علم تے عقل دے پھول چھڈے، نکتہ عشق بریک وچ ویکھیا اے۔ تے دوری وچ سی قرب نصیب بہتا، لما سفر نزدیک وچ ویکھیا اے۔ او ملاقات وی سائیں سرکار چنگی، پر میں لطف اڈیک وچ ویکھیا اے۔ تے دیوے نال جے لگدا نہیں دیوا، اوہدے بلن دا کوئی سبب نہیں۔ پر ڈبہ انجن حقیقی توں دور ہووے، کدی منزلاں چیردا جھب نہیں۔ بیڑی نہیں ملاح دے قدم تھلے، او پار جان دا ڈھو تے ڈھب نہیں۔ او بندہ رب تے نہیں سردار سائیاں، بنا بندیوں لبھدا رب نہیں۔ ماشاءاللہ جی۔ سائیں جی دا کلام کہ اوس عمر نے پائے نجات سہرے، جیہڑی سچیاں دانیاں نال گزری۔ اوس عمر نجات نے پائے سہرے، جیہڑی سچیاں دانیاں نال گزری۔ او زندگی سدا عذاب اندر، جیہڑی بخیلاں کدانیاں نال گزری۔ بڑا چج کچج دا فرق ہوندا اے، جیویں فرق اے چھاننی چھج اندر۔ ووہٹی او نہیں خصم پسند کردا، جیہدی گندے یارانیاں نال گزری۔ ووہٹی او نہیں خصم پسند کردا، جیہدی گندے یارانیاں نال گزری۔ دولت مندو، خدا دا واسطہ جے، رب دتا اے تے رب دے راہ ورتو۔ بھلا کی سی قارون دے نال ہویا، کی اوہدے خزانیاں نال گزری۔ بھلا کی سی قارون دے نال ہویا، کی اوہدے خزانیاں نال گزری۔ عقل مند نے چھیڑ کے مسئلیاں نوں، میری طبع نوں رہے بیزار کردے۔ او گھڑی نہیں بھلنی عمر ساری، جیہڑی گھڑی دیوانیاں نال گزری۔ اپنی لاٹ دے حسن غرور اتے سڑ گئے سڑن والے تے او ہسدی رہی۔ صبح او سی شمع دے نال ہویا، راتیں جو پروانیاں نال گزری۔ صبح او سی شمع دے نال ہویا، راتیں جو پروانیاں نال گزری۔ آب وچ تے تاب سی وانگ شیشے مچھی دا، کہ آب وچ تے تاب سی وانگ شیشے، آخر ماس ای ہانڈی دے کم آیا۔ پیراں وچ پئے رل تباہ ہوندے، کی مچھی دے جھانیاں نال گزری۔ گھڑیاں دو وچ بزم دے موج ویکھی۔ جیویں اسیں آہندے نا، زندگی دے دو دن نیں۔ گھڑیاں دو وچ بزم دے موج ویکھی، لوکی سطراں دے پھل واردے رہے۔ بعد شادی دے دولہے وی پچھیا نہیں، کی سہریاں گانیاں نال گزری۔ چڑی باز نوں آکھیا وچ جھانجے، تیری ہین پہاڑ امداد کردے۔ اکھیں ویکھ لے کی اوقات میری، میری ککھ تے کانیاں نال گزری۔ مر گیا جد سائیں سردار یارو، کتبہ لکھ کے لانا مزار اتے۔ ایہنوں اپنے ماردے رہے دھکے، ایہدی خوب بیگانیاں نال گزری۔ ایہنوں اپنے ماردے رہے دھکے، ایہدی خوب بیگانیاں نال گزری۔ جاگ لا سرہانے جو ددھ رکھن، جاگ لا سرہانے جو ددھ رکھن، کدی ہوش وسار نہ ستیاں نے۔ او سرگی اٹھ کے ریڑکا پاونا اے، ایسے فکر دے وچ پرتیاں نے۔ او نہ ہویا مراد مسیح مکھن، او ویلے نال جو سیج توں اٹھیاں نے۔ او امر من سردار او پار ہوئیاں، بے امریاں کھاندیاں جتیاں نے۔ امر من سردار او پار ہوئیاں، بے امریاں کھاندیاں جتیاں نے۔ تے چنگی بھلی سیانی او جاندی سی۔ چنگی بھلی سیانی او جاندی سی، کچے بند نئیں چیردا جل اتے۔ اس سمجھیا جو نماز اج دی، ایہہ ادا نئیں ہوونی کل اتے۔ او وی جاندی سی نازی پلی ہوئی آں، ایہہ آن مراں گی تپدے تھل اتے۔ او دوواں سمجھیا سائیں سردار نکتہ، مرنا یار پیارے دی گل اتے۔ تے چڑھے ترکلے تے پچھوں چڑھن چکر۔ چڑھے ترکلے تے پچھوں چڑھن چکر، او فیر پونیاں تن دی تار نکلے۔ اوہ بھوں چک تے کھا مڑ وڑے آویں، فیر بکھ برتن شاندار نکلے۔ تے سٹاں پیر سرال توں کھا سونا، اوہ زیور حسن دا بن شنگار نکلے۔ اوہ تیتھوں پکدا عشق سردار سائیاں، لوں لوں وچوں ذکرِ یار نکلے۔ تیتھوں پکدا عشق سردار سائیاں، لوں لوں وچوں ذکرِ یار نکلے۔ اک بزرگاں رباعی لکھی اے، بڑی قابلِ غور اے۔ اوہناں آکھیا، راہ تے کھڑے اک بندے نوں پچھیا میں، راہ تے کھڑے اک بندے نوں پچھیا میں، او میاں جستجو بڑی بریک تیری، او بڑی غور دے نال پیا ویکھنا ایں، نظر پہنچدی اے جتھوں تیک تیری۔ اوس آکھیا، ایویں نہ ہس بندے، او میں آکھیا طبع تے ٹھیک تیری، او بندے مدتاں بعد سردار آؤندے، سوڑی پے نہ جائے اڈیک تیری۔ تے مسئلے پچھدیاں ہو گئے وال بگے۔ مسئلے پچھدیاں ہو گئے وال بگے، بنیا ککھ نہیں 40 سلیں دا اے۔ تے پتھر نال یقین دے بول پیندے، مشہور قصہ تھائیں دھنے دا اے۔ تے چلے ویلناں دے بنے کھنڈ مشری، او چورا ہو جاندا جدوں گنے دا اے۔ اوہ اتلے روپ نوں کی سردار کرنا، سجدہ سجدہ اندروں منے دا اے۔ تے حق و باطل نوں اکھ نکھیڑ لیندی، حق و باطل نوں اکھ نکھیڑ لیندی، انھے ہو خرید نہ کچ لئیے۔ تے اللہ آکھیا سچیاں نال ہو جاؤ، کیوں نہ سچیاں دی سودا سچ لئیے۔ تے اندر عشق پریم دی اگ لا کے، او سیک اپنے آپ دا مچ لئیے۔ او بوئے یار سردار منظور علی، جیکر نچنا پوے تاں نچ لئیے۔ بوئے یار سردار منظور علی، جیکر نچنا پوے تاں نچ لئیے۔ اونج تے ہر اک رباعی جیہڑی ویکھو بس اوہ ودھ اے۔ جی، لال نیں سارے۔ بہترین اے۔ رباعیاں وچ ایسیاں نیں جیہڑیاں میں توں پڑھیاں نہیں جاندیاں، آکھن بس اس طرح۔ تے بڑی قابلِ غور رباعی اے۔ پچھیا پانی نوں اتوں کمال نعمت۔ پچھیا پانی نوں۔ پچھیا پانی نوں اتوں کمال نعمت، ہر روح تیری دامن گیر لگے۔ او پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں جگر نوں تیر لگے۔ تے اسماعیل دے جدوں میں قدم چمے، اسماعیل دے جدوں میں قدم چمے، او زمزم بنیا شفا تاثیر لگے۔ او ہن میں حشر تک سائیں سردار ترساں، میرے نال نہیں لبھے شبیر لگے۔ ویکھے کئی گلار بلار چنگے۔ ویکھے کئی گلار بلار چنگے، لیکچرار اچھے پر کردار کوئی نہیں۔ ویکھے کئی گلار بلار چنگے، لیکچرار اچھے پر کردار کوئی نہیں۔ خالی راگ وراگ تھی ہین نکلے، درد فکر تے ذکر اذکار کوئی نہیں۔ آئیے آئیے زبانی ہے آؤ بھگتی، دلاں وچ اخلاق پیار کوئی نہیں۔ قصور مند سکھاں دے یار لکھاں وچ، مصیبتاں دے وفادار کوئی نہیں۔ اک خلاصۂ کلام اے، آخری شعر میرا وی جی، چکر نا کہ کچا ہو کے فقر دے بحر ترنا، کچا ہو کے فقر دے بحر ترنا، حاصل ہووسی پاپ خطا تینوں۔ مہربان ہووے جیکر پیر کامل، آوی عشق والی دیوے تا تینوں۔ ڈال لال انگاراں وچ نظر رکھے، ڈال لال انگاراں وچ نظر رکھے، روے رکھے۔ ڈال لال انگاراں وچ نظر رکھے، لوے کچ تھی لال بنا تینوں۔ امر من کے رہے توں وی وچ سجدے، لوے قاعدے نال پکا تینوں۔ پکا۔ پکا مرد کمال پکان والا۔ دیوے روپ انوپ چڑھا تینوں، رکھے ٹھپ پریم دی بھا اتوں۔ لگن دے نہ غیر دی وا تینوں، کچی جوت مجاز دی اڈ جاوے۔ چاڑھے رنگ جا وید بقا تینوں، تیری ہستی لا یموت ہووے، کدے نہ ختم ہووے۔ تیری ہستی لا یموت ہووے، دیوے مار کے فیر جوا تینوں۔ تیری خاکیا ہو جائے شکل نوری، دین نوری وی سیس نوا تینوں۔ 7:30، 7:30 تے 360۔ 7:30 تے 360 اندر دیوے وانگ شمس چمکا تینوں۔ ست منزلاں نیں قرآن دی، 30 سپارے نیں، 360 اوہ سوال جواب نیں جیہڑے میت نال ہوندے نیں گھر توں لے کے قبر تک۔ 7:30 تے 360 اندر دیوے وانگ شمس چمکا تینوں۔ منزل کٹ کے جدوں تیار ہوویں، دیوے وچ بازار ٹکا تینوں۔ مہلت نال آزادیاں کریں حاصل، خلقت پئی چمے با ادا تینوں۔ خریدار تیرے مارن آ پھیرے، ٹھونگے مار ویکھن کھڑکا تینوں۔ عینو عین ہوویں تلی وانگ رینگیں، عینو عین ہوویں تلی وانگ رینگیں، گلی لاوندے مل چکا تینوں۔ عجب شان تیرا ڈھاکا ماننا اے، خوباں لیندیاں سراں تے چا تینوں۔ پیویں رس پریم پیاریاں دی، لین گھٹ گلونگڑی پا تینوں۔ ٹھنڈا ٹھار ہریا سدا بھریا، ساقی رکھدا کالجے لا تینوں۔ موئے باجھ نہ ملے مراد، دائم بار بار رہیا سمجھا تینوں۔ موتوا قبل ان تموتوا۔ آپ صاحب، موئے باجھ نہ ملے مراد، دائم بار بار رہیا سمجھا تینوں۔ اکو جیہے بندے پتہ لگدا نہیں، گلاں کرن پئے سب خدا دیاں۔ اوہدے طالب نیں اوس دی یاد اندر، گلاں کرن پئے بے پرواہ دیاں۔ اک ناں لاہ کے لنگ تے ٹنگ چکی، ادھاں ٹپ گئے سب حیا دیاں۔ اک ناں لاہ کے لنگ تے ٹنگ چکی، ادھاں ٹپ گئے سب حیا دیاں۔ قصور مند توں جانے نہ الکو کو، گلاں فیر فنا بقا دیاں۔ اکو جیہے بندے پتہ لگدا نہیں۔ اکو جیہے بندے، فرق کوئی وی نہیں۔ انسانیت تے ہے پر انسان مشکل۔ کلمہ پڑھن والے کافر کوئی وی نہیں، مسلمان سارے پر ایمان مشکل۔ شوق نال بانگاں اج وی ہوندیاں نیں، پر دلے بلال والی اذان مشکل۔ دھڑوں وکھ سر نیزے قصور مندا، پر انج کرن قرآن بیان مشکل۔ جی سائیں۔ لو جی، ہن چاہ دا وقفہ ختم ہو گیا۔ اک رباعی پڑھ کے تے میں اوہناں نوں ٹائم دینا۔ بھانڈا ہٹیوں جدوں خریدنا اے، بھانڈا ہٹیوں جدوں خریدنا اے، تینوں چس کھڑکان دی پئی ہوئی اے۔ اوہ ایہہ نہیں ویکھدا کس طرح پکیا اے، تینوں کھان ہنڈھان دی پئی ہوئی اے۔ تے کچے پلے نہ دوستا ویکھدے نیں، اوہ جنہاں پار نوں جان دی پئی ہوئی اے، اوہ تقوے نال سردار کرن سودا، جنہاں یار منان دی پئی ہوئی اے۔ ہاں۔ ٹھیک۔